الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما ربي زدني علما ربي زدني فهما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. وقال الله تبارك وتعالى في مقام آخر: ألا بذكر الله تطمئن القلوب.
یا الہی تو ہمیں عامل قرآن کر دے. سب کہہ دو آمین. یا الہی تو ہمیں عامل قرآن کر دے، پھر اس مسلمان کو نئے سرے سے مسلمان کر دے. وہ پیغمبر کے جسے سرتاج رسول کہتے ہیں، وہ پیغمبر کے جسے سرتاج رسول کہتے ہیں، اس امت کو ذرا اس کا تابع فرما کر دے. یا الہی تو صدیق سا ایمان پیدا کر. یا الہی تو صدیق سا ایمان پیدا کر. عمر جیسا کوئی جریں انسان پیدا کر، اور جہاں سے گم حیا ہو مولا، اور جہاں سے گم حیا ہو مولا، وہاں عثمان پیدا کر. اور جہاں ضرورت اسلام ہو، علی شیر خدا پیدا کر. سامعین کرام حضرات و احباب، اللہ وحدہ لا شریک دی مختصر حمد و ثنا، جیڑا ساری کائنات دا خالق، مالک، رازق اور کائنات دے نظام نو چلاؤن تے قادر ہے. انگنت لا تعداد درود و سلام امام الرسل، ہادی سبل، امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے. سامعین کرام، تو صاحباب اس بات تو بخوبی آگاہ ہو کہ الحمدللہ ساڈا یقین ہے کائنات دا پروردگار، مشکل کشا، حاجت روا، بگڑی بنانے والا، ڈوبی تارنے والا، مالک ذوالجلال والاکرام اللہ وحدہ لا شریک ہے. باسیت انسان ساڈا حق بندا ہے کہ مشکل کشائی اور حاجت روائی واسطے صرف اور صرف اللہ وحدہ لا شریک دے دروازے نو کھٹکھٹایا جائے. اور اس بات بھی ساڈا عقیدہ ہے کہ امام کائنات، سید کائنات، شاف معاشر روز جزا، ساقی کوثر نیر بطحا، امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ پاک نے ساڈا رہبر و رہنما بنایا. جویں باسیت انسان ساڈا حق بندا ہے کہ مشکل کشائی اور حاجت روائی واسطے اللہ دا دروازہ کھٹکھٹایا جائے، باسیت امتی اور کلمہ گو ساڈا حق بندا ہے کہ رہبری اور رہنمائی واسطے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ دے اسوہ دا مطالعہ کیتا جائے. اور حضرات ذیل احتشام، اگر اسی تخلیق کے مقصد تخلیق کے انسانیت دے اوپر غور کری
کہ اللہ نے اس کائنات اندر کوئی چیز بھی بیکار پیدا نہیں کی تھی، ہر چیز دی عظمت شان مقام وقت دے نال نال انسان دے اوپر ظاہر ہو چکی. تو غور کرنے دی بات ہے کہ پیراں دے ناخن تو لے کے سر دے بالاں تک اے گوشت دا پہاڑ انسانی جسم اگر اللہ نے عطا کیتا ہے تو ادا مقصد کیا؟ ایک بات تے کنفرم ہے کہ اللہ نے یہ جسم بیکار انسان نو عطا نہیں کی. تو مقصد کیا ہے؟ تو تخلیق انسانیت دا مقصد اللہ وحدہ لا شریک نے بیان فرمایا وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ. اے حضرت انسان تینوں میں ایک خوبصورت قابل دید جسم اس واسطے عطا کیتا ہے کہ تو اپنی جبین نیاز اگر جھکائیں تو صرف اور صرف اللہ وحدہ لا شریک دے ساتھ. اے مقصد تخلیق، مقصد تخلیق انسانیت اللہ دی عبادت، صرف اور صرف اللہ دی عبادت کرنا. اور بھائی عبادت یہ مختلف اقسام نے، بدنی عبادت ہے، قولی عبادت ہے، فعلی عبادت ہے. بدنی عبادت اپنی زبان نو اللہ دے ذکر تو تر رکھیا جائے، اللہ دے ذکر دے نال معطر کیتا جائے. مالی عبادت اللہ دے رستے دے اندر اللہ دے جتے ہوئے مال چو خرچ کیتا جائے صرف اور صرف اللہ دی رضا مندی دے حصول دی خاطر. فعلی عبادت سجدے سجود قیام و رکوع، اے ساری عبادات مقصد کیا ہے؟ صرف اور صرف اللہ دی رضا مندی دا حصول. تو بھائی اگر عبادت کسی بھی قسم دی کرنی ہے تو عبادت کرنی کیویں ہے، اے ہے صحیح نقطہ. تو اگر قرآن دا مطالعہ کریے تو اللہ پاک نے فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ. قیامت دیاں دیواراں تک آنے والو عبادت ایویں کرنی ہے جویں میرے پیارے پیغمبر محمد الرسول اللہ نے. کیوں؟ اللہ نے میرے پیغمبر دی ذات اقدس نو قیامت دیاں دیواراں تک رہبر و رہنما اصول بنا چھنا. اللہ نے میرے پیغمبر دی پاک اور مطہر حیات طیبہ نو ساڑھے واسطے اسوہ حسنہ بنا چھڑے. اور بھائیے اس بات نو ملحوظ خاطر رکھیے، اللہ نے اس کائنات اندر میرے محمد تو بڑھ کے عبادت گزار پیدا ہی کوئی نہیں. میرے پیغمبر سب تو زیادہ اللہ دی عبادت کرنے والے. اور کیویں عبادت کی تھی، کس طرح اللہ نو راضی کرنے دی کوشش کی تھی. اور پیارے پیغمبر دی عبادات دے تسلسل نو ویکھ کے حضرات صحابہ اکرام نے بھی اپنی عبادات نو پیارے پیغمبر دی عبادات دے مطابق ڈھالیا. نتیجتاً اللہ نے دنیا جہان دیاں عزتاں بھی عطا کیتیاں، زمین تے چل دیاں اللہ نے جنتاں دیاں خوشخبریاں میرے محمد دے صحابہ نو عطا فرما. آئیے دعوت فکر ہے، کلمہ آساں پیارے پیغمبر دا پڑھے، محبت دا دعویٰ بھی معقول، عشق دا دعویٰ بھی معقول. لیکن حضرات ذیل احتشام دن بدن پریشانیاں، ازمیشاں، بیماریاں، تنگ دستیاں، حالات دا دگرگوں ہونا ساڑھے مقدرہ دے اندر. تو آخر کیوں؟ نتیجہ ایک ہی ہے، اسی اللہ دے قرآن اور محمد رسول اللہ دے فرمان تو منہ موڑیا، نتیجتاً اللہ نے ضلالت و گمراہی ساڑھا مقدر بنا. آئیے آج بھی رجوع اللہ کریے، آج بھی رجوع کیجئے، پیارے پیغمبر دی سنت دا احیاء کیجئے. جی میں حضرات صحابہ اکرام نو اللہ نے مقام عطا کیتا ہے، میرا پروردگار سنت رسول اللہ تے عمل کرن دی وجہ دے نال اللہ سانو بھی عزت اور مقام عطا فرما.
اور کیویں میرے پیغمبر نے اللہ دی عبادتاں کیتیاں. آئیے اللہ دا قرآن سماعت فرمائیے. تیرے تے میرے پیارے پیغمبر جناب محمد. آ جڑی کڑی صحیح ہے تے اگے تے پھر تسی میرے ال گھورن ڈے پینا کنا کگے. تیرے تے میرے پیارے پیغمبر جناب محمد. تیرے تے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ پاک نے قرآن نازل فرمایا. فرمایا فَإِذَا فرغت فانصب وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب. میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میں کائنات دا پروردگار اعلان کر رہے ہیں. کائنات دے رب کی اعلان کرنا چاہنے. فرمایا سونے محبوبا جدوں تھوانوں فراغت دا ویلا مل جائے اپنے کماں کاجاں تو فارغ ہو جاؤ نا تے کائنات دے رب دی طرف رجوع کر لینے. کائنات دے رب دیاں عبادتاں کرنیاں اللہ نو راضی کرن واسطے. دن دا کوئی ویلا ہوئے رات دا کوئی پہر ہوئے کسے وقت بھی اللہ دی عبادت تو دور نہیں ہونا. واہ قربان جاواں عبادت دا حکم کینوں ہو رہے نبیاں دے امام محمد نو ہو رہے. تیرے تے میرے پیر و مرشد نو عبادت دا حکم ہو رہے. اج تیریاں تے میریاں راتاں اللہ دیاں نافرمانیاں دے اندر گزر رہیاں نے. اج تیرے تے میرے دن اللہ نو ناراض کرن دا سبب بننے والے عملاں دے اندر گزر رہیاں نے. لیکن قربان جاواں پیارے پیغمبر نو کی حکم فرمایا. فرمایا فَإِذَا فرغت فانصب وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب. اللہ اکبر کبیرہ. قرآن دا دوسرا مقام کیویں میرے پیارے پیغمبر نے عبادتاں کیتیاں کیویں میرے پیغمبر دے صحابہ نے عبادتاں کیتیاں قرآن اعلان کرے. فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. اللہ والیاں دے دن کیویں گزریا کر دینے. اللہ والیاں دیاں راتاں کیویں گزریا کر دیاں نے. قرآن اعلان کرے. فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم. اللہ والے میرے پیغمبر دے صحابہ میرے پیغمبر دے صحابہ اللہ والے اللہ دے دین واسطے محنتاں کرنے والے. قرآن اعلان کرے میرے پیغمبر دے صحابہ دے دن اللہ دیاں عبادتاں کردیاں گزر دے رکوع تے سجدے کردیاں گزر جان دے. قربان جاواں قربان جاواں. قرآن اعلان کرے کائنات دے ربا سوال پیدا ہوندے تیرے پیغمبر دے صحابہ سجدے کیوں کر دے سن. تیرے پیغمبر دے صحابہ تیریاں عبادتاں کیوں کر دے سن. تیرے پیغمبر دے صحابہ اللہ والے صحابہ رکوع تے سجدے کیوں کر دے سن. قرآن اعلان کرے. فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. میرے پیغمبر دے صحابہ میریاں عبادتاں اس واسطے کر دینے کائنات دا رب ساڈے تو راضی ہو جائے. اللہ نو راضی کرن واسطے. اور قربان جاواں پیغمبر دے صحابہ دا مقام اور شان نشانیاں کی نے. فرمایا سیماہم فی وجوہہم من اثر السجود. اگر کسے نے میرے محمد دے صحابہ نو ویکھنا اگر کسے نے اللہ دے ولیاں نو ویکھنا میرے پیغمبر دے صحابہ دے چہرے تک لاؤ. میرے پیغمبر دے صحابہ سجدیاں دی وجہ دے نال انہاں دے چہریاں تے نشان بن اللہ دی عبادت کرنے. اور ایتھے ہی بس نہیں تیرے تے میرے پیارے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم لکوار صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے عبادتاں کیویں کیتیاں اللہ نو راضی کرن واسطے میرے پیغمبر اللہ نو راضی کرن واسطے قیام بھی کریا کر دے سیام بھی کریا کر دے فرضی تے فرضی آقا علیہ السلام نفلی روزے بھی بڑی کثرت دے نال رکھیا کر دے ہر مہینے دے 3 روزے ایام بیض والے ہر ہفتے دے اندر سوموار تے جمعرات دا روزہ میرا پیغمبر رکھیا کر دے اللہ اکبر کبیرہ شعبان مہینے دے اندر میرے پیغمبر رمضان دیاں ریہرسلاں کر لیا کر دے کثرت دے نال روزے رکھیا کر دے کیوں جو کائنات رب راضی ہو جائے حتیٰ کہ اللہ نے میرے پیغمبر نو معصوم عن الخطا پیدا فرمائے واہ قربان جاواں کیویں اللہ دا ذکر بلند کریا کر دے تیرے تے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دا ذکر کیویں کریا کر دے اللہ دے ذکر نو کیویں بلند کر دیا کر دے صحابہ بیان فرماندے نے ایک مجلس اندر کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک مجلس دے اندر 70 مرتبہ 100 مرتبہ کائنات دے پروردگار کو توبہ استغفار کریا کر دے کون پیغمبر معصوم عن الخطا پیغمبر کون پیغمبر 1,24,000 پیغمبران دا امام پیغمبر کون پیغمبر قیامتیاں دیواراں تک تیرا تے میرا رہبر و رہنما پیغمبر کون پیغمبر شافع معاشر پیغمبر ساقی کوثر پیغمبر قربان جاواں اللہ دا ڈر دل دے اندر کتنا ہے نا اللہ دا ذکر کیویں بلند کیتا میرے پیارے پیغمبر سیڑھیاں چڑھیا کر دے پہلی سیڑھی تے قدم رکھ دے پڑھیا کر دے اللہ اکبر دوسری سیڑھی تے قدم مبارک رکھ دے پڑھیا کر دے اللہ اکبر تیسری سیڑھی تے قدم رکھیا کر دے پڑھیا کر دے اللہ اکبر میں غور کیتا ہے نا میرے پیغمبر سیڑھیاں پڑھ دیا سبحان اللہ کیوں نہیں آکھیا آقا نے سیڑھیاں چڑھ دیا الحمدللہ کیوں نہیں پڑھیا میرے پیغمبر نے سیڑھیاں چڑھ دیا لا حول ولا قوت الا باللہ کیوں نہیں پڑھیا میں اس نتیجے تے پہنچیا جدو بندہ پوڑیاں چڑھ دے پہلی سیڑھی تے پیر رکھ دائے نا دنیا والیاں تو 1 فٹ اونچا ہو جان دے دوسری سیڑھی تے قدم رکھے تھوڑا جیا اور اونچا ہو جان دے تیسری سیڑھی تے قدم رکھے اور اونچا ہو جان دے 20ویں 100ویں پوڑی تے چلا جائے قربان جاواں میرے پیغمبر دی ہر سنت اللہ نے حکمت دے نال بھر چھڈیے نا قربان جاواں فرمایا بندیا سیڑھیاں چڑھ دیا تو جتنا بھی بلند ہو جائے جتنیاں بھی بلندیاں تے چلا جائے ہر بلندی تے جا کے ذکر کی کرنے اللہ اکبر کائنات دیا شہنشاہ میں تیرا پیغمبر محمد اقرار کرنا پیا ماں میں جتنا بھی اچھا چلا جاواں ساری کائنات تو اچھا کونے اللہ سیڑھیاں چڑھ دیا کائنات دے پروردگار کیا پڑھیا کر دیا اللہ اکبر اللہ ساری کائنات نیچے ہے سب تو بڑا سب تو بلند اللہ وحدہ لا شریک اللہ ذکر بلند کیتا اور آقا علیہ السلام نے جدو سیڑھیاں نیچے اتر دے پڑھیا کر دے سبحان اللہ کی پڑھ دے سبحان اللہ مقصد کیا ہے اسا اپنے روز مرہ معمولات اندر ویکھیا کہ سیڑھیاں چڑھ دے اترائی اتر دے سیڑھیاں اتر دیاں پہاڑ تو اتر دیاں اونچی جگہ تو اتر دیاں بندہ تیزی نہ لاندا ہے ٹھیڈا لگ سکدا ہے چوٹ لگ سکتی ہے سٹ لگ سکتی ہے اور لگتی بھی ہے لیکن قربان جاواں میرے پیغمبر دی سیرت طیبہ مسلمانہ مبارک ہوئے اللہ نے تینوں پیغمبر بھی عظمتہ والا عطا کیتا ہے میرے پیغمبر دی سنت بھی اللہ نے عظمتہ والی بنا اور سبحان اللہ کیوں کیا اللہ میں اقرار کرنا میں جتنی مرضی بلندی تے چلا جاواں جدوں میں نیچے آواں گا مینوں ٹھیڈا لگ سکتا ہے چوٹ لگ سکتی ہے میں اقرار کرنا سبحان اللہ اللہ اے ساریاں چوٹاں سٹاں پریشانیاں میرے واسطے تو اینا سارے عیباں تو کائنات دیا ربا پاک اللہ دا ذکر
اللہ دے ذکر نو بلند کیتا ہے. اور ایتھے ہی بس نہیں, تیرے تے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم موضوع میرا یاد رہ جائے. میرا پیغمبر ساری کائنات تو بڑھ کے عبادت گزار, میرا پیغمبر ساری کائنات اللہ دا ذکر کرنے والے, تیرے تے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نیند تو بیدار ہوندے تے دعا پڑھیا کر دے, الحمدللہ الذی احیانا بعد ما اماتنا و الیہ النشور. قربان جاواں میرے پیغمبر نے میرے اللہ دا ذکر کیویں بلند کیتا. ساری زندگی جبریل علیہ السلام دے نال میرے پیغمبر نے قرآن دا دور کیتا, ہاری زندگی ایک مرتبہ دور کیتا. آخری سال میرے پیغمبر دا, آخری سال دے اندر جبریل دے نال میرے پیغمبر نے قرآن دا 2 مرتبہ دور کیتا. اللہ اکبر کبیرہ. دنیا والیاں نو اعلان قرآن دا سن دے جانا. فرمایا الذین آمنوا وتطمئن قلوبهم الا بذکر اللہ تطمئن القلوب. اے انسان, اے دنیا والے, اگر دل دا سکون چاہنے, دل دا چین چاہنے, دل نو سکون چاہنے نا دنیا سے نہ دولت سے نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے. آج تیرا تے میرا سوال کیا ہے؟ کاری جی صبح تو لے کے شام تک محنتاں کیتیاں جا رہی ہیں. کاری جی 1000 لب دے تے لب دا ہی کوئی نہیں, لکھ لب دے تے نظر ہی کوئی نہیں. کاری جی پریشانیاں نہیں مک رہی ہیں, ظاہری طور تے حالات بھی بہتر نے, لیکن نانا میرے ویرا کدی غور کیتا ہی نہ. جے اپنے دلاں دا اطمینان چاہنا ہے نا, دلاں دا سکون چاہنا ہے نا, آنا قرآن دی طرف لوٹ کر کے آ جا. اللہ دے ذکر نو بلند کر لے, کیوں جو قرآن اعلان کر رہے الا بذکر اللہ تطمئن القلوب. پریشانیاں کتے بن گئیاں. اساں اپنے دلاں دا سکون دکانداری دے اندر تلاش کیتا, اساں اپنے دلاں دا سکون اپنیاں اولاداں دیاں غلط تربیتاں دے اندر تلاش کیتا, اسی اپنا سکون دنیا داری دے معاملات دے اندر تلاش کیتا, اسی اپنا سکون دنیا داری دے کما کاجاں دے اندر تے صاحب دل تڑپ کر کے بولے آ ذکر اللہ دا بڑا ہی نرالا ٹوٹے دلانو جوڑن والا. آجا اللہ دا ذکر کریا کر, اللہ دا ذکر بلند کریا کر, کیوں جو ذکر اللہ دا بڑا ہی نرالا ٹوٹے دلانو جوڑن والا. ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول بندیا, اللہ ہی اللہ بول بندیا. بیڑے بیڑے تے چکر لگا گے وچ قبراں دے ڈیرا لاگے, کر گئے او وی بستر گول اللہ ہی اللہ بول بندیا, اللہ ہی اللہ بول. اللہ پاک دا قرآن فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب. دلوں دا اطمینان اللہ نے اپنے ذکر دے اندر پنہا فرما چھڑا. اور اللہ دا ذکر کیا ہے؟ اللہ دا قرآن. اللہ دا ذکر کیا ہے؟ نماز پنجگانہ. فرمایا ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر. برائی تو روکنے والی, غلط کما تو روکنے والی کون ہے؟ نماز. حضرات ذی الاحتشام غور کیجئے, میرا یہ عقیدہ ہے, بلکہ صحابہ دا عقیدہ ہے, ساری کائنات غلط بیانی کر سکتی ہے, کائنات دے پروردگار دا قرآن غلط ہو سکتا, میرے محمد دی زبان نبوت غلط بیانی کر سکتی نہیں.
کائنات کے رب نے فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب، تواڈے دلاں دا اطمینان میں اپنے ذکر دے اندر بیان فرما چھڑا۔ تو بھائی غور کیجئے، اساں اللہ دے ذکر تو کنارہ کشی اختیار کر، میرے سمیت کتنے کہ میرے اس مسجد دے نمازی نے جنہاں نو اللہ نے قرآن دا قاری بنا، جڑے قرآن دی ریگولر تلاوت کرنے والے، اور جدو اسی اللہ دی حکمہ دی کھلم کھلا خلاف ورزی کران گے، خدا دی قسم نتیجتاً اللہ پریشانیاں ساڈا مقدر بنا اور بنائیاں پریشانیاں جان ہی نہیں چھڑ رہیاں۔ آئیے حضرات ذی الوسعت، کس قدر اللہ دا ذکر کرنا ضروری ہے۔ کائنات دے پروردگار نے فرمایا وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ، اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، وَاعْبُدْ رَبَّكَ، اور اپنے رب دی اتنی عبادت کرو، اتنی عبادت کرو، حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ، سوڑیا حتیٰ کہ تینوں موت واقع مرد دم تک کی کرنا ہے، اونچی بولو کی کرنا ہے، اللہ دی عبادت کرنی، اللہ دے حضور سجدہ ریز ہو جانے، قربان جاواں، اور ایتھے ہی بس نہیں، اور عبادتاں کر کے وکھائیاں امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اور میرے پیغمبر دی ہر سنت ساڈے واسطے اللہ نے اسوہ بنا، نمونہ بنایا، آئیڈیل بنایا۔ آئیے اپنی عبادات دا طریقہ، اپنی عبادات دا تسلسل پیارے پیغمبر دی سیرت طیبہ دے مطابق بنائیے۔ خدا دی قسم اللہ دنیا دیاں پریشانیاں بھی دور کرے گا، کل قیامت دا دن ہوئے گا، پیارے پیغمبر دے ہتھوں حوض کوثر تو پانی بھی رب نصیب فرمائے۔ اللہ اکبر کبیرہ، تیرے تے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو حکم فرما چھڑیا، فرمایا وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ، سونیا محبوبہ میں رب دی عبادت کر حتیٰ کہ تینوں موت آ جائے۔ اللہ اکبر کبیرہ کیویں عبادتاں کیتیاں امام کائنات سید کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم صحابہ دے نال سفر تے جا رہے، کافی لمبا سارا سفر کر لیا، کافی عرصے تو بعد رات دے پچھلے پہر دے اندر پیارے پیغمبر فرمایا صحابہ تھکاوٹاں ہو گئیاں، ایتھے پڑاؤ ڈال لو، خیمے لگا لو، آرام کرانگے، صبح ہوئے گی واپس چلے جاوانگے، اگلا سفر شروع ہو جائے گا۔ پڑاؤ ڈال لیا گیا، میرے پیغمبر بھی سواری تو اتر آئے، پیغمبر دے صحابہ بھی سواری تو اتر آئے، قربان جاواں تھکاوٹاں بڑیاں، جویں میرے پیغمبر نے سفر لمبا کیتے ایویں پیغمبر دے صحابہ نے بھی سفر لمبا کیتا ہے نا۔ پیارے پیغمبر نو سفر دی تھکاوٹ دے باوجود بھی پریشانیاں کینے، فرمایا میرے صحابہ دسو تے سینا تواڈے وچوں کون ہے جڑا صبح فجر ویلے سانو بیدار کروائے گا؟ واہ قربان جاواں، اس تھکاوٹ دے اندر بھی میرے پیغمبر نو پریشانیاں نے، فجر دی نماز دیاں پریشانیاں نے۔ ساڈے وچوں کیڑا جڑا رات دے پچھلے پہر دے اندر آ کے اپنی بیوی تے بچیاں نو کہن والا ہوئے بیگم جی یاد رکھنا میری فجر دی نماز نہ رہ جائے، یاد رکھنا صبح نماز ویلے مینوں اٹھا دینا، میرے ورگا گناہگارے تے کہہ چھڑ دائے نا، او جے کسے نے مینوں 11-12 بجے تو پہلے اٹھایا تے ویکھ لینا، لیکن فجر دی نماز دا حکم کوئی نہیں دیتا۔ قربان جاواں کائنات دے امام دی سیرت طیبہ، قربان جاواں میرے پیغمبر دی نماز دے نال محبت تے حب کیسی ہے نا۔ فرمایا میرے صحابہ تواڈے وچوں کون ہے جڑا صبح فجر ویلے میں محمد نو بیدار کروا چھڈے گا؟ اللہ اکبر کبیرہ۔ حضرت بلال نے اپنا ہاتھ کھڑا کیتا، فرمایا حضور میں تھانوں صبح اٹھا۔ حضرت بلال بھی تھکے نے، صحابہ بھی آرام چاہ رہے نے، پیارے پیغمبر بھی آرام کرنا چاہ رہے نے، لیکن قربان جاواں سیدنا بلال فرمایا حضور میں ڈیوٹیاں سارا لے لینا، میں صبح فجر ویلے تھانوں بیدار کرواواں گا۔ قصہ مختصر، کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم آرام کرنا شروع کر دیتا، لیٹ گئے سو گئے، میرے پیغمبر دے صحابہ بھی آرام کرنا شروع کر دیتا۔ حضرت بلال فرماندے نے
تھوڑی دیر گزری میں اونٹ دے کچاوے دے نال ٹیک لگائی مینوں بھی نیند آ گئی میں بھی سو گیا قربان جاواں صبح ہو گئی فجر دا ویلا گزر گیا سورج دیاں کرنا پیاں نا پیارے پیغمبر بیدار ہوئے فرمایا بلال کتے بلال نو بلایا جائے پیارے پیغمبر مسکرائے بلال چنگیاں کیتائی آپ بھی نماز چھڑ چھڈیو ساڈی نماز بھی نگا چھڈیے قربان جاواں بلال فرمایا کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت جی جس رب نے واڈے تے نیند نو غالب کیتا اسے رب نے میں بلال تے بھی نیند نو غالب فرما چھڑے مینوں بھی حضرت نیند آ گئی سی نا اگلا بیان نوٹ کرنے والا پیارے پیغمبر فرمایا میرے صحابہ جلدی جلدی کرو اسی اس مقام تے ٹہرنا کوئی نہیں اپنا بستر گول کرو اپنا سامان تیار کرو اسی ایتھوں چلے جاواں گے تھوڑی دور جا کے نماز پڑھاں گے سوال پیدا ہوندا ہے کائنات امام نے اوتھے نماز کیوں نہیں پڑھی جتھے نماز قضا ہو گئی قیامت دیاں دیواراں تک پیغام کی دے چھڑیا جتھے پیغمبر دی نماز رہ جائے اوتھے شیطان دا ڈیرا ہو سکدا ہے رحمان دا ویڑا نہیں ہو سکدا اللہ اکبر اور جتھے میرے پیغمبر دی نماز رہ جائے اوتھے رحمان دا ڈیرا نہیں شیطان دا ڈیرا ہے غور کرو میرے بھائی اے مٹھیاں مٹھیاں باتاں کرنا دے ذائقے واسطے بڑیاں اچھیاں لگ دی ہیں اپنی اپنی زندگی دا بڑا ہی لمبا عرصہ گزار چکے ہیں غور کیجئے میرے پیغمبر دی سنت دا پیارے پیغمبر نے جتھے میرے پیغمبر دی نماز فجر رہ گئی میرے پیغمبر ہوتے بریک لائی رکے ٹہرے نہیں کیوں اور جتھے مصطفیٰ دی نماز رہ جائے اوتھے شیطان دا ڈیرا ہے اور شیطان دے ڈیرے تے نبیاں دا امام روک سکدا نہیں غور کیجئے ساڈا گھر ساڈا بازار ساڈی دکان اللہ اکبر کبیرہ کیڑی ایسی جگہ ہے جتھے اسی نماز پڑھ رہے سانو اپنی دکانداری دے ہر طریقہ معلوم ہے سانو اپنی دکانداری چلان دا پیسے کمان دا روکڑ ملان دا ریکوری کرنے دا گاہک نو پھسانے دا گاہک نو اپنی باتاں دے اندر لے آنے دے سارے طریقے موجود نے اگر نئی طریقہ خدا دی قسم صرف رب نو منان دا طریقہ موجود او غور کر صبح تیری فجر رہ گئی ستیاں پہ وجہ ستا ہے کیویں نماز پڑھ سکتا اور صبح اٹھ کے نہا کے کپڑے تو بھی کو لے آ کے دکان تے چلا گیا اپنے ملازمات دی تنخواہ دی تینوں پریشانی جڑا مال لے آندا ہے بیچن دی پریشانی زور دا ویلا ہو گیا تینوں دکان تو نہ اٹھن دی توفیق ہوئی ہے نہ وضو کر کے اپنی دکان تے صرف مصلی سیدھیاں کرن دی اللہ نے توفیق اثر بھی پڑھ لی مغرب بھی گزر گئی عشاء بھی گزر گئی او عشاء تو بعد دکانداری کر کے او پیسہ وٹنا تے دور دی گل ہے سر تے قرضہ چڑھا کے شام نو واپس آ گئے او کدی گھر آ کے سوچیا ہے آخر سارا دن بھی ذلیل ہویا ہے کمایا بھی کچھ نہیں آخر کیا آ میرے بھائی منبر رسول تے کھڑے ہو کے میری ذمہ داری ہے کہ میں تیری پریشانی دا حل تینوں دساں اور کتابی گلا نہیں میرا مسلک الحمدللہ یا رب دا قرآن ہے یا محمد الرسول اللہ دا فرمان اور جس جگہ تے میرے پیغمبر دی ایک نماز رہ گئی میرے پیغمبر ہوتے رکے او تو روز جس دکان تے بیٹھ کے چار نمازاں چھڑ رہے او خدا دی قسم تیری دکان رحمان دا ڈیرا نہیں شیطان دا ڈیرا بن اور ایمانداری نال دسو جے میری بات سچی ہے او شیطان دے ڈیرے تے اللہ دیاں رحمتاں دا نزول ہو سکدا نہیں ہوتا آئیے کسی دی دلداری مقصد نہیں اپنے گھر نو رحمان دا ڈیرا بنائیے اپنی دکان نو رحمان دا ویڑا بنائیے اپنے گھر دے اندر اللہ دا ذکر بلند کیجئے اپنی دکان تے اللہ دے قرآن دیاں تلاوتاں کیجئے خدا دی قسم دن لوٹ دیاں دن بدل دیاں تینوں پتہ بھی نہیں لگے گا اور جس دکان تو رات نو تو پریشان ہو کے آ رہے اللہ دا قرآن پڑھے گا نماز پڑھے گا اللہ تیرے گھر تے بھی رحمتہ نازل کرے گا تیری دکان تے بھی رحمتہ دیاں بارشاں نازل کرے گا اللہ اکبر
آ میرے بھائی دعوت فکر دینا چاہنا، بات دور نہ نکل جائے. کائنات دا امام تیرا تے میرا پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم. اللہ نے میرے پیغمبر نو کائنات دا سب تو بڑا عبادت گزار بنا چھڑیا. کیویں عبادتاں میرے پیغمبر نے کیتیاں، کیویں اللہ نو راضی کرن دیاں کوشاں کائنات دے امام نے فرما چھڑیاں. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، ایک دن میں سوچیا اج رات نو میں ویکھاں گا کہ کائنات دا امام دیاں راتاں کیویں گزر دیاں نے. قربان جاواں فرماندے نے میں اپنی خالہ ام المؤمنین حضرت میمونہ دے خیمے دے اندر چلا گیا. ادھی رات ہوئی نا، کائنات دے امام نیند تو بیدار ہوئے. نیند تو اٹھ کر کے آقا علیہ السلام نے وضو بنایا. سن میرے آویرا، آج تو مسجد دے اندر آ کے نماز پڑھے نا، محلے داراں تے تیرا احسان ہے. آج تو مسجد دے اندر نماز پڑھے، مسجد دے امام تے تیرا احسان ہے. آج تو مسجد دے اندر نماز پڑھے، مسجد دے نمازیاں تے احسان کر کے جانے، محلے دے اندر چوڑا ہو کر کے چلنے. میرے ورگا نمازی کوئی نہیں، میرے ورگا حاجی کوئی نہیں. آنا دعوت فکر دینا چاہنا، عبادت ویخ میرے پیغمبر دی، عبادت دا طریقہ ویخ میرے پیغمبر دا. حضرت عبداللہ بن عباس فرماندے نے ادھی رات ہوئی، کائنات دے امام نیند تو بیدار ہو گئے. نیند تو اٹھ کر کے وضو بنایا، مصلی میرے پیغمبر نے بچھا لیا. حضرت عبداللہ بن عباس فرماندے نے میں بھی دوڑ کر کے پیارے پیغمبر دے کول چلا گیا. میرے پیغمبر نے میرے سر تے شفقت دے نال ہاتھ پھیریا، نال محبت دے نال کان نوں مڑوڑیا. میرے پیغمبر نے رکعت پڑھنی شروع کر دیتی. سن میرے آویرا، حضرت عبداللہ بن عباس فرماندے نے پیارے پیغمبر نے 2 رکعتاں پڑھیاں، پھر 2 رکعتاں پڑھیاں، پھر 2 رکعتاں پڑھیاں، پھر 2 رکعتاں پڑھیاں، حتیٰ کہ میرے پیغمبر نے 12 رکعتاں پڑھ لیاں. اتنی دیر تک مسجد دے اندر آذان دا ویلا ہو گیا. میرے پیغمبر نے ایک وتر پڑھیا. نماز تو پہلے مسجد دے اندر جا کر کے سنتا پڑھیاں، نماز تو بعد پھر رکھتا پڑھیاں. ثابت کیا ہویا؟ میرے پیغمبر نے اپنی ساری رات اللہ دی عبادت دے اندر گزار چھڑیے نا. میرے ویرا دعوت فکر دینا چاہنا، اپنا دن پیارے پیغمبر دی سنت دے مطابق گزار. اپنی راتاں اللہ دے ذکر دے اندر گزار، اپنی راتاں اللہ نو راضی کرنے دے اندر گزار، اپنی راتاں اللہ دے پیارے پیغمبر دی سنت تے عمل کر دیاں گزار دے. کائنات دے امام دی سنت تے عمل کرے گا، کائنات دا رب دنیا دی عزتاں تیرے قدمہ دے اندر رکھ چھڑے گا. میرے پیغمبر دی سنت دا حیا کرے گا نا، کائنات دا رب تیریاں دنیاوی پریشانیاں دور کر چھڑے گا. کل قیامت دا دن ہوئے گا، کائنات دا رب عزتاں بھی عطا کرے گا. پھر میں کیوں نہ عرضاں لا چھڑا، سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا. سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا. مدنی دی پیروی کر، مدنی دی پیروی کر، راضی خدا ملے گا. یار اچھی کہہ دیو سبحان اللہ. خطیب پاکستان احمد حسن ساجد صاحب دے مقتدی ہو، میں تے طالب علم ہاں، ذرا اچھی کہہ دیو سبحان اللہ. پیارے پیغمبر دی سنت تے عمل کر، اللہ دے ذکر نو بلند کر، اللہ دیاں عبادتاں کر. سنت تے عمل کرے گا تے ملے گا کی؟ فرمایا سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا. مدنی دی پیروی کر، مدنی دی پیروی کر، راضی خدا ملے گا. 1.25 لاکھ نبی خدا دے، 1.25 لاکھ نبی خدا دے، ود ود کے شان والے. 1.25 لاکھ نبی خدا دے، ود ود کے شان والے. اقصا دے وچ ملن گے 17 بنان والے. اقصا دے وچ ملن گے 17 بنان والے. مدنی براق والا، مدنی براق والا، تینوں اگے کڑا ملے گا. سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا. اللہ
پاک دا قرآن فرمایا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ اللہ کو دعا ہے اللہ جو کیا سنیا کم مکرن توفیق عطا فرما، بصیت گناہگار خطاکار سیاہکار جو غلطیاں کوتاہیاں ہو جاندیاں نے اللہ اپنی حکمت کاملہ حکمت بالغہ دے نال ساڈے سارے گناہ معاف فرما۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔